چنگے آدمی نہ دی موت. بلکہ میں تانوں لاہور دی ایک مثال سناواں. لاہور جلو موڑ مناواں دے اندر میں 5-6 سال جمعہ پڑھایا ہے. اس مناواں دے اندر ایک ڈاکٹر جوید گزرے نے رحمہ اللہ. اور ڈاکٹر جوید بڑا اللہ دا ولی ہے جنہاں نو شہید کر دیتا گیا ہے اس زمن دے اندر کہ انہوں نے اسامہ بن لادن دا علاج کیتا سی. پرانی بات ہے, انہوں نے شہید کر دیتا گیا. انہوں دے ایک پائی سی ڈاکٹر احمد, انہوں نال میری بھی ملاقات ہوئی ہے. میں دیکھے ہے اے ڈاکٹر احمد اے اینا اللہ والا ہے, حالانکہ دین داراں نال کنا پیار کردا ہے, باوجود اس تے فیکٹریاں دے مالک نے, کروڑاں پتی نے. مینوں یاد ہے ایک دفعہ میں ملاقات واسطے گیا, دوست کہندے نے حضرت صاحب ڈاکٹر احمد صاحب تانوں ملنا چاہندے نے. میں فیکٹری اندر گیا, حضرات میں اپنی گل سنانا. کعوہ پیش کیتا گیا, انہاں کول شہد اور اسپیشلی کعوہ ہوندا سی, علماء نو کعوہ پیش کرنا تے کھجور, اے مہمان نوازی سی. کعوہ پیش کیتا گیا, کعوے دے اندر جدوں میں کعوہ نوش کر لیا ہے, تھوڑا جہا گھٹ رہ گیا, ہلکا جہا. وہ میں جدوں اپنا کپ رکھیا نا تے ڈاکٹر احمد نا انہوں نے وہ کپ اٹھایا, وہ میرا جڑا جھوٹا اینڈ والا گھٹ ایک رہ گیا نا, وہ انہوں نے نوش کیتا. میں بڑا حیران کہ یہ لوگ تے بڑے وڈے وڈیرے تے میں ایک گنہگار بندہ. تے مینوں دسن والے انہاں سیکٹری نے کہا حافظ صاحب یہ وہ ساڈے ڈاکٹر صاحب نے کہ جڑے علماء دا جھوٹا پیندے نے تے علماء دیاں جتیاں چکدے نے. جس طرح میاں نذیر رحمہ اللہ سی, اج مینوں بڑی یاد آندی ہے, کاش کہ وہ میرا دور دیکھ دے تے میں میاں نذیر رحمہ اللہ نو دیکھدا. اللہ دے فضل و رحمت دے نال پھر بہار اپنی سی. ایک دعا کرو اللہ پرانی بہار اس مرکز دے اندر پیدا فرما دے, اور انشاءاللہ تسی ویکھو گے, جلد کہہ دو انشاءاللہ ویکھو گے. علماء نال اتنا پیار, علماء دا جھوٹا پینا. تے جدوں بھی نا علماء جانے سی ایک ہی دعا کرواندے سن, مولوی صاحب میرے واسطے دعا کریا جی حافظ صاحب کہ اللہ مینوں موت سونی دے. اے دعا کر اللہ مینوں موت سونی دے. ہر بندے دی اپنی فیورٹ کوئی نہ کوئی دعا ہوندی ہے, اللہ مینوں موت سونی دے. علماء کولوں دعا کروانیاں. اللہ اکبر کبیرہ. میرے ویرو پھر میں او وی ویلا ویکھیا ہے, میں جلو موڑی جمعہ پڑھاوندا سا عمرہ کرن واسطے, ڈاکٹر احمد صاحب چلے گئے. میں جدوں دیکھیا 2-4 جمعے نہیں آئے, میں پوچھیا انہاں دے فیکٹری دے ورکر آیا کردے سن کہ ڈاکٹر احمد صاحب حافظ اللہ نو میں نہیں دیکھیا. فرماندے نے ربانی صاحب عمرے دی سعادت واسطے گئے نے, اگلے ہفتے واپس آ رہے نے تے تانوں سلامی بھیج رہے سن, عمرے واسطے گئے نے. تے ہن اے والا جمعہ انہاں مدینے اندر پڑھنا ہے. اے انہاں دے فیکٹری دے جڑے سیکٹری انہاں مینوں دسے ہے کی واقعہ ہے. اگلا جمعہ آیا, میں کیا ڈاکٹر احمد صاحب آئے نے کہ نہیں. میرے ویرو ویکھو نا, جڑا بندہ دعاواں کردا ہے اللہ مولوی پا دیندا ہے. مینوں علم ہویا ڈاکٹر احمد صاحب نے جمعے دا دن تے مسجد نبوی ہے, اللہ ایسا نقشہ مینوں تانوں بھی عطا فرما دے. جمعے دا دن مسجد نبوی ہے, اللہ پاک نے ایسا موقع بنا دیتا ہے. ہون تے ذرا سختی ہے نا, پہلو اے ذرا اجازت لئی دی تے ریاض الجنہ پھر داخل ہویا جاندا ہے. او اج کل او عیب بھی چلی ہے, اجازت لو گے ٹائم دین گے اے ٹائم تہاڈا تے ریاض الجنہ داخل ہو گے. کسے لحاظ نال اچھی بھی بات ہے, ورنہ رش بڑا ہوندا سی. جیڑا بندہ ریاض الجنہ چلا گیا ہے پھر اسی تے ڈاڈیاں قوماں نا کسے دا خیال ہی نہیں کردے. مینوں یاد ہے میں 11 دے اندر غالباً میں عمرے واسطے گیا, میرے نال ایک اور بندہ سی, وہ تو اجازت نہیں سی, دھکے شاہی نال چلے جو. ہن ایک بندہ نماز پڑھ رہا ہے, ہن عقل مندی تے نہ 2 رکعتاں پڑھو تے باہر نکلو, دوجیاں نوں اجازت دیو جڑے بیچارے ترس رہے نے. ایک بندہ ہے انہوں نے 2 رکعتاں پڑھیاں نے, ویکھیا کوئی نہیں, پھر نیت لئی, کوئی نہیں, پھر نکلی. انہیں کوئی 8 رکعتاں پڑھ لیاں. وہ ستے نو علم ہویا کہ بندہ کیوں نہیں کر رہا, وہ پیچھے کھلو گیا ہونے دے بھی سلام پھیرے تے مینوں کہاں حضرت صاحب ہن باہر آ جاؤ, 15-20 منٹ ہو گئے نے, دوجیاں نوں بھی اجازت ملے. ہن سجے کھبے ویکھ رہا ہے, پیچھے ستا ہے تے انہیں پھر نیت لئی, 10ویں رکعت نیت لئی. انہیں پھڑیا گلموں پھڑیا باہر کر دیتا. پھر مولوی جی بڑی سختی ہے, اسی اپنے اندر نہیں ویکھ رہے, اسی کرنے کی اتنے, اسی لوکاں دا حق کھانے ہاں. اور میرے بھائی تو 2 رکعت پڑھ لے. اچھا مینوں دسو حدیث دا ترجمہ کی ہے, انما الاعمال بالنیات, عملہ دار و مدار نیتاں تے. جے تیری نیت ہے نا, گل سن لو یار, کن کھولو, جے تیری نیت ہے کہ یار مینوں ریاض الجنہ اندر موقع ملیا
تو میں 2 رکعتاں پڑھاں گا باہر نکلاں گا جذبہ یہ کہ دوجے ویراں نوں موقع ملے جڑے اشتیاق اندر نے جڑے کھڑے نے کئی بیمار نے رب کعبہ دی قسمیں تیرے مقابلے اندر دوجا پاویں 100 رکعتاں پڑھ لے تیری 2 رکعت دا مقابلہ نہیں ہو سکتا کہ تیری نیت اے کہ میں اپنے ویر دا خیال کراں گا رب تیریاں 2 رکعتاں نوں 100 رکعتاں تو بھی بہتر بنا دے گا لیکن ساڈے اندر ظلم ہے عمرہ کرن لگے بھی ظلم کران گے حجر اسود دا بوسا لواں گے دھکے دیاں گے اوتھے وہ میرے بھائی ذرا نوٹ کرو بہرحال گلاں دور نہ چلیاں جان ڈاکٹر احمد رحمہ اللہ دی میں گل سنا رہا ہاں جڑے علماء دے قدردان نے علماء نال جڑو تانوں انشاءاللہ ان دا فائدہ دنیا اندر بھی ملے گا میں اے مثالاں دا راہ دے سکنا جنہاں علماء نال پیار کیتا محبتاں کیتیاں نے رب دین نے رب دنیا تے دین بہتر کیتا ہے حضرت ڈاکٹر احمد رحمہ اللہ اے جمعہ المبارک دا دن ہے میرے ویرو ریاض الجنہ دے اندر جمعہ پڑھن دا موقع مل گیا جمعے دا ٹائم ہو گیا ریاض الجنہ اندر جمعہ پڑھن دا موقع ملے ہے انہاں دے نال انہاں دے 2 ساتھی اور گئے نے ایک انہاں دا بھتیجا گیا ہے ایک انہاں دا اور عزیز نال گیا ہے آندے نے حضرت ڈاکٹر احمد رحمہ اللہ ریاض الجنہ دے اندر جمعہ پڑھ لیا جمعہ پڑھن تو بعد سنتاں پڑھ رہے نے ریاض الجنہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اے جنت دے ٹکڑے دے اندر اے جمعے دیاں سنتاں پڑھ رہے نے آدھے نے سجدے دی حالت اندر ریاض الجنہ سجدے دی حالت اندری ڈاکٹر احمد دی روح پرواز ہو گئی مسنوی ریاض الجنہ سجدے دی حالت بندہ سجدے دی حالت اندر اللہ دے سب تو زیادہ قریب ہوندا ہے سجدے دی حالت اندر موت آ گئی جڑا بندہ ہر عالم کو دعا کراندا سی مولوی صاحب دعا کرو اللہ مینوں سونی موت دے رب نے دنیا اندر مثال بنا کے اور کدی جڑو تے صحیح یار دعاواں کرواؤ تے صحیح اللہ پاک دعاواں سننے والا ہے اللہ اکبر کبیرہ اور میرے ویرو دعاواں کروایا کرو اللہ کولو اللہ پاک مینوں سونی موت عطا فرما دے چلو میں اے ماضی قریب دی گل کراں ساڈے جماعت بہت بڑے محدث بہت بڑے عالم دین رب دے ولی اے پچھلے دناں دے اندر کچھ مہینے پہلے شیخ الحدیث مولانا عبدالسلام بن محمد رحمہ اللہ جنہاں نوں عبدالسلام بٹوی رحمہ اللہ دے نام تو بھی پکاریا جاندہ ہے جنہ دا ترجمے والا قرآن بھی ہے اور بخاری دی شرح بھی لکھ رہے سن اتنی نرالی شرح لکھ رہے نے کچھ حدیثاں باقی نے تے اللہ نو پیارے ہو گئے سوشل میڈیا دے اندر انہاں دی ویڈیو بھی معروف ہوئی ہے ویڈیو بھی آئی ہے تے معروف ہوئی ہے حضرت عبدالسلام بن محمد رحمہ اللہ رب والے نے تے بہت بڑے محدث نے علم دے سمندر نے اللہ اکبر کبیرہ بہت آیات دی کشمکش اندر نے وہ ویڈیو بھی جاری ہوئی ہے موت و یاد دی کشمکش اندر زبان تے اللہ دے قرآن دی تلاوت جاری ہے اللہ دا قرآن ہی پڑھی جا رہے ہیں رب دے قرآن دیاں تلاوتاں ہی کیتی جا رہے ہیں اللہ اکبر کبیرہ ویرو اے اچھے بندے دی موت ہے سونے بندے دا سفر آخرت ہے جڑا رب دا حق ادا کردا ہے شرع دے مطابق زندگیاں گزاردا ہے میرے رب انہاں نوں سونی موت عطا فرماندے نے فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا رب دا جڑا اشتیاق بندا نا ہن برے انسان تو ٹائم ہو گیا میں کراں گی اگلے جمعے رکھنے ہیں کہ برے بندے دی موت کیا ہے بطور عبرت حضرات جڑ جو ہے سونے بندے دیاں مثالاں نیک بندہ رب موت بھی سونی عطا کردا ہے میں تد محبت نال کہہ رہا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کل زمین آسمانا دا ربا تو مخلوق وکری بنائیے ربا تو مخلوق وکری بنائیے کوئی تیرا
تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کوئی تیرا باغی تے کوئی سودائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، توجہ، کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذان دا کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کل زمین آسماناں دا، ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، توجہ، ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں، او بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں، تیری رحمت دے در کھلے اللہ، تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، فرق ایمان دا، کوئی یاد کرے کوئی بھولے، فرق ایمان دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کل زمین آسماناں دا، جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے، جیڑے لوکی اللہ تیرے گھر وچ آندے نے، جولیاں او بھر کے گھراں نو او جاندے نے، جولیاں بارے بارے گھراں نو او جاندے نے، تو رکھنا آپ خیال، تو رکھنا آپ خیال اپنے مہماناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کل زمین آسماناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ جڑے رب نال جڑے نے، جنہ دا تعلق اللہ نال مضبوط نے، جڑے سونی موت منگدے نے، جڑے دوسریاں دا بھلا کردے نے، نمازی نے اور فسق و فجور تو بچن والے نے، شرک و بدعات تو بچن والے نے، میرے رب نے سونیاں موتاں دتیاں نے، اپنی دعا دے اندر سونی موت دا سوال کرو، اے سونے نیک بندیاں دا سفر آخرت کہ اللہ دنیا اندر ہی راضی ہو گیا ہے، برے بندیاں دا سفر آخرت کتنا برا ہے، اللہ میری توبہ اگلے جمعے بطور عبرت دے بیان کرانگے، سارے نے آنا انشاءاللہ، دیکھو نا موسم بڑا پیارا، سورج نکلے ہے، سب نے آنا ہے، دوستانو دعوتاں دے کے لے آنا ہے، اللہ میرا توڑا پلا فرمائے، اللہ مینو تانوں بھی سونی موت عطا فرمائے، کامیابی والی موت عطا فرمائے، اللہ سارے تیرے دین دے دائی نے، اللہ سارے تیرے بندے نے، تیرے کو سوال کر دے نے، اللہ دنیا تو جائیے، کلمہ طیبہ زبان تے جاری ہوئے، نماز پڑھ دے جائیے، قرآن پڑھ دے جائیے، حدیثاں پڑھ دے جائیے، اللہ نیکی دا کم کر دے جائیے، اللہ ایسی سونی موت عطا فرما، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔